اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری فرید کا سلام۔ دوستو، امید ہے کہ آپ سب خیریت سے ہوں گے۔ اللہ پاک کا شکر ہے کہ میں وی خیریت نال ہاں۔ اج نا ولاگ شروع کردے ہاں۔ اج ساڈے پنڈ وچ ہمیشہ ہر سال، ہر سالانہ عرس ہوندا ہے، اوہدا لنگر تیار ہو رہیا ہے۔ میں اس وقت موجود ہاں جتھے لنگر وغیرہ بناندے نیں۔ تے تہانوں دکھانے آں وی لنگر کس طرح تیار ہوندا ہے، اور فیر اس توں بعد اسی لنگر جیہڑا ہے ایہہ گھراں چ تقسیم کرنے آں۔ ایہہ تہانوں سب اج دکھایا جائے گا۔ تے ہن تہانوں دکھانے آں وی ایہہ کس طرح لنگر پک رہیا ہے، اور کلو وغیرہ لگے ہے، منڈے پکدے ہے۔ تے ہر بندہ منڈے نوں پسند کرنا ہے۔ تے تہانوں چیک کروانے آں منڈے کیسے ہے۔ ایہہ کلو لگے ہے۔ ایہہ نیچے آگ دا بھامڑ شروع ہویا ہے اور بڑا بڑا منڈا پک رہیا ہے۔ لالا خادم۔ کنج پکڑی ہے۔ بھاپ نہیں نیچے لے لے رہے۔ مہاراج جی، نظر آوے بھئی ایہہ کے پک رہیا ہے؟ نہیں۔ جی ہاں، زبردست۔ سنیا، ایہہ موٹا گوشت پکیا ہے۔ ایہدے تے کے کے استعمال کیتا جی؟ سب کجھ۔ مصالحے ناں دسو جی۔ ٹھیک ہو گیا۔ وی اگے پائی ہے۔ ایہہ کیا جی ہے؟ ہاں۔ بس۔ ایہہ تیار۔ ادھر عوام نے وی بنانی آ۔ جی۔ بندہ۔ ترے لے گیا، دو ترے لے گیا۔ سالن دیو نا۔ بس کر چھوڑو۔ اوہ ایس جگہ تے آ کے جمع ہونا اوہناں، جمع ہو کے بعد ختم ہووایا جانا، ختم ہوا کے تے فیر کھا پی کے تے فیر گھر وچ، ساریاں گھراں وچ لنگر تقسیم کیتا جاندا اے۔ اس محفل دا آغاز جیہڑا اے، اوہ کل ہووے گا۔ چادر پوشی جیہڑی اے، اوہ اج شام نوں ہووے گی دربار۔ محفل دا آغاز جیہڑا اے، اوہ کل انشاءاللہ ہووے گا، اوہ تہانوں دکھایا جائے گا۔ پیر مرشد۔ ایہہ کولیاں نیں، ایہناں چ سالن وغیرہ پایا جائے گا۔ آپ کے ہوتے ہوئے کیوں انہیں دوں میں سزائیں؟ آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں؟ یہ میری پہچان ہے۔ او پتریال بیمار۔ قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. طفیل محفل پاک شریف دا ثواب تمام انبیاء کرام، پیارے نبی صلی اللہ وبارک وسلم دے پاک والدین کریمین، پاک امہات المؤمنین، جملہ صحابہ کرام، شہداء کرام، اہل بیت عظام، حضرات حسنین کریمین، طیبین طاہرین، بالخصوص شہدائے کربلا اور شہدائے تحفظ ناموس رسالت، 12 امام، آقائے کونین صلی اللہ علیہ وسلم دی امت پاک دے اولیاء کرام، صوفیاء کرام، مشائخ عظام، تمام سلسلہ طریقت دے بزرگان، بالخصوص حضور آقا گیارہویں شریف والی سرکار، حضور شاہ نتیال شریف، خواجگان ڈھوک مرید شریف، بالخصوص حضور سید الاولیاء، امام الاولیاء، خواجہ خواجگاں حضور حضرت ہما کے بے حساب اجر و ثواب عطا فرمائے۔ آمین۔ اپنی رحمتاں سارے شامل حال فرمائے۔ آمین۔ جنہاں جنہاں احباب نے جو جو بھی دعا واسطے آکھیا، مولا حضور خواجہ خواجگاں، حضور خواجہ بہاؤالدین نقشبند بخاری رضی اللہ تعالیٰ عنہ، بانی سلسلہ عالیہ نقشبند، دعائیں ہم گناہگاروں کی قبول۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہی تا ابد آستانۂ یار رہے، آسرا ہے ہم غریبوں کا، مولا سدا برقرار رہے۔ آمین۔ بسم اللہ وعلی برکۃ اللہ وصلی اللہ علی حبیبہ سیدنا ومولانا محمد وعلی آلہ۔ ماشاءاللہ، بہت ہی خوب۔ لنگر شنگر کر کے اپنے گھر دے کول میں آ گیا۔ اساں دے گھر دے بالکل سامنے مسجد ہے، مسجد دے باقی لڑکے کافی ہن اوتھے ہی سی جنہاں لنگر گراں وچ تقسیم کرنا ہے۔ تو ایہہ اپنے ساڈے نیک میرا ہمسایہ اور دوست یاسر جی۔ استاد ہوریں اپنا ایہناں سرائے عالمگیر چ اک چھوٹی جیہی شاپ بنائی اے جی، بچیاں دا کے رکھیا جی؟ کپڑے جی، ہول سیل دے۔ اوہ ہول سیل دے کپڑے رکھے نیں۔ گارمنٹس اے جی۔ گارمنٹس دا۔ تے ایہہ استاد ہوریں شہر چ، اج چھٹی کیتی استاد؟ اج جی ساڈے پنڈ چ پیر صاحب دا عرس اے۔ جی جی۔ عرس دی تقریبات جاری، جی۔ اس واسطے جناب چھٹی کیتی اے۔ نہیں، اجے شروعات ہوئی اے نا، تقریر تے کل ہونی اے نا۔ یا اج پیر صاحب دے عرس واسطے، لنگر شریف واسطے ایتھے آں۔ ہاں، ہاں، لنگر شریف تقسیم کراں گے پنڈ وچ۔ جی جی۔ اس چودھری خلیل کی دعاواں یاد رکھیں۔ اج دی ویڈیو تہانوں پسند آئی ہووے، لائک کرو، شیئر کرو۔ نیچے بیل دا نشان اے، پلیز اوہنوں پریس۔ اللہ حافظ۔